جو ساتھی کھڑے ہوئے ہیں وہ آگے تشریف لائیں اور سب بھائی تشریف رکھیں، نشستوں پر بیٹھ جائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله قال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي
لا شریک کلا دوجا کوئی اس دے نال دا نہیں اللہ تو بعد سونا محمد رسول اللہ خلقت وچ جندی عظمت دی کوئی مثال دا نہیں لوگو چپا چپیا ڈٹھیا جگ سارا چپا چپا میں ڈٹھیا جگ سارا ثانی آمنہ دے کوئی لال دنی ثانی آمنہ دے کوئی بلند آواز سے ثانی آمنہ دے کوئی لال دنی تولوانیے زمین آسمان ستے تولوانیے زمین آسمان ستے مول ساڑے سونے محمد پاک دے ایک والدہ نہیں تولوانیے یار تولوانیے زمین آسمان ستے مل سونے پاک محمد دے ایک والدہ نہیں لوگو اکو جنت نصیب نہیں ہو سکتی اکو جنت نصیب نہیں ہو سکتی جو محب آل اصحاب دا نہیں کلیم جو شریعت محمدی کو نہ کافی سمجھے غور کرو بھائی جو قرآن حدیث کو نہ کافی سمجھے جو شریعت محمدی کو نہ کافی سمجھے وہ کوئی نطفہ یار حلال دا نہیں اللہ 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 وحدہ لا شریک کلا اللہ وحدہ لا شریک کلا دوجا کوئی اندے نال دا نہیں لیسا کمثلہ شیء فی الارض ولا فی السماء ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ تعالی واسطے خاص ہے درود و سلام امام الہدا امام الانبیاء امام اعظم محمد مصطفیٰ محمد سارے گجوت کے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم تے حمد و ثنا اور درود و سلام تو بعد واجب الاحترام معزز سامعین کرام انسان اللہ تعالی نے انسان کو عظمت بھاگ وقت این انداز دے لین کہ انسان دی خوبصورتی دے نال اللہ اکبر کوئی دیکھو انسان خوبصورت دے نال پورا نہیں بلکہ انسان اگر کامل نظر دے تو جتنا ہی دنیا دے اندر انسان دا اخلاق ہے ان دی کمی کو پورا کر گندے ان دی خوبصورتی پوری نہیں کرندی اللہ تعالی نے خلق و اخلاق ای انداز دا بخشی اپنے محبوب کریم کو کہ آپ فرمائیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے پیارے
کو آلہ اچے عظیم وڈے درجے دے اتے آلہ درجے دے اخلاق دے اتے قائم فرما دیتے کیوں جے سونے اخلاق والا حبیب کریم رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم ارشاد فرمیندن لوگو اگ تو بچنا چاہندے ہو دوزخ تو بچنا چاہندے ہو تے ایویں کرو کھجور دا ایک ٹکڑا یا کھجور دے ایک پنڈ دے دانے دا تھوڑا جہا ٹکڑا اللہ دے رستے دے اندر خرچ کرو تاکہ بھاتوں اگ تو دوزخ تو بچ ونجو یہ بھی نہیں خرچ کر سکتے تو ول مٹھڑے بول بولو کیا کرو مٹھڑے بول بولو اخلاق والی بات کرو قولو للناس حسنا لوگاں دے نال حسن و اخلاق والی بات کرو قولو قولا سدیدا والایمیں کرو جو اللہ آپ جو فرمیندے اپنے سونے قرآن دے اندر سچ دے اعلان دے اندر حق دے بیان دے اندر مٹھڑی کلام دے اندر سونے سونے اللہ اللہ اعلان دے اندر عرش تو آمن والے پیارے پیارے نور دے اندر سرور دے اندر دستور دے اندر منشور دے اندر اللہ پاک نے کیا اعلان فرمائے کل عبادی یقول الذی ہی احسن سونے تسا فرما دیو قرآن سنا دیو سبق سکھا دیو کل عبادی یقول الذی ہی احسن میرے بندیاں کو آکھو کہ جس ویلے بات کرن گفتگو کرن سونی تا آسم تے مٹھڑی بات کرن اے مٹھڑی بات بندے دی کامیابی دا ذریعہ ہے جیندہ خلق ہوندے ہوندہ ملک ہوندے جیندہ خلق ہوندے ہوندہ ملک ہوندے جس کو اللہ پاک نے اخلاق دے نال بخشے حبیب کریم رحمت دو عالم دو جہان دے سردار میرے قائد اعظم مرشد اعظم رحمتی کائنات مجسمہ اخلاق دی سیرت مقدسہ کو دیکھ امی جان سیدہ طیبہ طاہرہ عائشہ صدیقہ لہیقہ عتیقہ رفیقہ محمد کریم دی صدیقہ کائنات تو پوچھنے والا پوچھ دے اے امی جان ساڈے پیارے محبوب کریم دا اخلاق و خلق کیا ہے امی فرمائیں دیئے خلقہ القرآن ساڈے محبوب دا اخلاق خلق قرآن دسیندے کیویں قرآن دسیندے واقعی قرآن ایویں اخلاق دسیندے ادفع باللتی ہی احسن کیا دسایا غور کر قرآن پاک دو ادفع باللتی ہی احسن لوگاں دی برائی دا جواب بھلائی نال دے دیو بد اخلاقی دا جواب اخلاق نال دے دیو سختی دا جواب نرمی نال دے دیو ای انداز نال چال چلو ادعو الى سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ مالک کریم فرمائے سونیا جل لوگاں کو دعوت دے حکمت دے نال سنجیدگی دے نال انداز نال سنب دے نال دعوت دے کہ لوگ اللہ اکبر ایویں تھیویں کہ اللہ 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 آپ فرمیندے اپنے محبوب دے اخلاق کو فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك